بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ اج واہوا دناں پچھوں اک دل کیتا کہ تہاڈے نال غزل شیئر کراں، تے کیونکہ ویڈیو نوں اپلوڈ کیتیاں وی واہوا دن گزر گئے سن، تے اج اک غزل تہاڈی سیوا چ پیش کر رہیا۔ امید کراں کہ تسی پسند کرو گے کہ اکھیاں دے وچ تیر دی سک، اکھیاں دے وچ تیر دی سک، شالا ہووے خیر دی سک۔ اکھیاں دے وچ تیر دی سک، شالا ہووے خیر دی سک۔ دم دم نال میں اوہنوں سوراں، دم دم نال میں اوہنوں سوراں، جیہڑا رکھدا اے غیر دی سک۔ تے مینوں اس لئی پاگل آکھن، مینوں اس لئی پاگل آکھن، رکھنا سارے شہر دی سک۔ عرش معلیٰ نوں وی رہندی، عرش معلیٰ نوں وی رہندی، بھاگاں والے پیر دی سک۔ کݨیاں پئیاں تے اٹھ بیٹھی، کݨیاں پئیاں تے اٹھ بیٹھی، سینے اندر قہر دی سک۔ قسمے رب دی اکو توں ایں، قسمے رب دی اکو توں ایں، حرم دی اے نہ دیر دی سک۔ اکھ چوں باہر گدا کیوں ڈُلھی، اکھ چوں باہر گدا کیوں ڈُلھی، میری سی تے ٹھہر دی سک۔ اکھیاں دے وچ تیر دی سک، شالا ہووے خیر دی سک۔ دم دم نال میں اوہنوں سوراں، جیہڑا رکھدا اے غیر دی سک۔